فاصلے زلفاں تے مک گئے تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے فاصلے زلفاں. لفظاں دی سمجھ آ رہی ذرا بول کے ذرا دسو نعرہ رسالت. تاریکیاں دے فاصلے مہربانی جناب کوئی ایک بندہ تے بولے تاریکیاں دے فاصلے ماشاءاللہ تاریکیاں دے زلفاں تے مک گئے تاریکیاں تے فاصلے بھائی زلفاں تے مک گئے سارے عروج آپ دے قدماں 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 تو تے اوتھے پہنچیو محبوبہ تو تے اوتھے پہنچیو محبوبہ جتھے نوریاں دے ٹوٹ مان گئے سارے عروج آپ دے قدماں. اللہ دی ذات ان اللہ علی کل شیء قدیر ہے. بھائی آلے ہو ذرا گل سننا اللہ دی ذات ان اللہ علی کل شیء قدیر ہے تے پھول جڑے نے نا پھول سارے کٹھے ہو کے اللہ دی بارگاہ چ پہنچے. عمر بھائی تے کی عرض کیتی ساجد حسین پھلانو کنانو پھلانو رب نے آکھیا سرکار دا حسن بیان کر رہے ہیں پھلانو رب نے آکھیا سونے تو لے لو پھلانو رب نے آکھیا سونے تو لے لو کی لے لو او جننے بھی رنگ سی یار دے ہونٹاں تے مک گئے مک گئے جننے
ہو جنے بھی رنگ سیار دے ہونٹاں تے مک گئے جنے بھی رنگ سیار دے ہونٹاں تے مک گئے آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں جس نے سرکار کے چہرے کی زیارت کی ہے پھر اس کی نظروں میں کوئی اور سمایا ہی نہیں جننے بھی رنگ سیاہ دے ہونٹاں تے مک گئے جننے بھی رنگ سیاہ دے ہونٹاں تے مک گئے اب کیا کسی سے کام تجھے دیکھنے کے بعد اب کیا کسی سے کام تجھے دیکھنے کے بعد سب کو میرا سلام تجھے دیکھنے کے بعد میٹل یہاں پہ آ جانا مہربانی نگار اب کیا کسی سے کام تجھے دیکھنے کے بعد سب کو میرا سلام تجھے دنیا کے سب حسینوں کو دیکھا بنظر غور میں نے آنکھوں کو سی لیا ہے تجھے دیکھنے کے بعد کیا بات بابر صاحب نے شاہی صاحب ویکھنو بندے یہ نہ سمجھو بڑے ڈونگے بندے آنکھوں کو سی لیا ہے تجھے دیکھ جلوہ کسی کا ہو یا تجلی کسی کی ہو ہے دیکھنا حرام تجھے دیکھنے کے بعد جننے بھی رنگ سیاہ دے ہونٹاں تے مک گئے جننے بھی رنگ سیاہ دے ہونٹاں تے مک گئے مل لیندی نہ یوسف نو خود آپ ہی بک جا تک لیندی زلیخا جے تصویر محمد دی